رسوا کر چھوڑو، اس نو کٹ چھوڑو تا میری رحمت برسنی ہے۔ ہن اللہ رب ذل جلال بات یا رسول اللہ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کہ اے قوم تواڈے وچ کوئی ایسا بندہ بیٹھا ہے گنہگار جس کی وجہ تو بارش رکی ہوئی ہے، انہاں مجمع چ نکل ون جلال علیہ پیغمبر موسیٰ کلیم اللہ نبی علیہ السلام کو بڑا غصہ آتا ہے۔ آپ نے ایک دفعہ اعلان کیا مجمع چ کوئی ہلیا کوئی نہیں، مجمع نے بیٹھے کوئی اٹھیا کوئی نہیں، پھر موسیٰ علیہ السلام کہہ دینے والا رب دا نام فرمانا اور بد نصیب تے بد وقت بندہ تیرے وجہ تو پورا شہر اجڑدا پیا ہے، تیرے وجہ تو زمین دا سبزہ نہیں اگدا پیا، تیری وجہ تو رب دی رحمت رکی ہوئی ہے، اور بدبخت بندہ اور رب دا نام فرمان بندہ چل نکل جاؤ۔ موسیٰ نبی علیہ السلام دے مجمع چ کوئی بندہ نکلے کوئی نہیں، تیسری بار موسیٰ علیہ السلام کہندے نے او مجمع والےو میں آخری دفعہ اعلان پیا کردا اگر میرے مجمع چ ہن کوئی نہ نکلیا گناہگار نہ نکلیا میں اللہ کو دا نام پوچھ کے او دے ماں باپ دا نام پوچھ کے اس نو باہر دھک دینا ہے، میں اس نو کھلیا تے لترا نال کڈ دینا ہے، میں او دا حیا نہیں کرنا، چنگا تے عزت نال نکل جا۔ موسیٰ علیہ السلام جے غصے نال اعلان کیتا ایک بندہ اس مجمع دے اندر ایسا بیٹھا جڑے اپنے گناہ تے بڑا شرمندہ جڑے گناہ سریام کیتے اونے دل دے وچ ہاتھ اٹھائے، دل دے اندر اللہ نال مخاطب ہویا ہے، اللہ نال کنیکشن جوڑیا، او وحدہ لا شریک ذات ہے، او سمیع بصیر ہے، او دلاں دے بھیت جاندا ہے، او چاہے سب زمیناں دے تلے چھپ کے کوئی آواز مارے میرا اللہ سندا ہے، اگر پوری دنیا رل کے اپنے دل دے اندر منگے میرا اللہ سب دی سندا ہے، سب نوں عطا کردا ہے، وحدہ لا شریک ذات ہے۔ اللہ فرماتے ہیں میں تواڈے شارت تو بھی قریب ہاں، علاوہ تواڈا کام ہے پوری کرنی میں اللہ دا کام ہے، او گناہگار تے پاپی بندہ اللہ نال مخاطب ہو کے کہنے لگا میرے اللہ اج پتہ لگ گیا ہے گناہگار دی ویلیو کوئی نہیں ہوندی، بڑے گناہ کیتے تیرے در تے ایک سجدہ نہیں دتا، مالک ساری تیری نافرمانیاں کیتیاں نے، مالک ہر جہاں تے تیری فرما برداری نو ٹھکرا کے تیری نافرمانی کیتی ہے، مالک کوئی ایسا برا عمل نہیں جڑا میں نہ کیتا ہوئے، اپنے گناہ دا اصرار کر کے اقرار کر کے اللہ دی بارگاہ دے اندر پیش کیا کردا ہے، نالے کہندے مالک چلو میں تو اٹھ کے چلیا ویسا، میں تا تیرے مجمع چ چلیا ویسا، رحمت دی بارش بھی آویسی، سبزہ بھی اگ ویسے، لوگ سیراب ہو ویسے، لوگ خوشحال ہو ویسے، مالکا برادری میں لٹرن کوئی نہیں دیونا، تو تا لانتی بننا ہے، برادری میرے نال برتاؤ ختم کر دیونا ہے، برادری میرے نال باونا اٹھیونا ختم کر دیونا ہے، مالک میری بڑی عزت ہے
मालिक मेरे चिट्टे कपड़े अंदर वेख, मालिक मेरे शजर ते नसब दे वेख, मेरे मालिक मेरी इज्जत कर जो बंदी अगर तू माफ ना कीता ओ बंदा दुआ पिया करदा है अजे दुआ पूरी नहीं हुई उसने मुंह ते हाथ फेरे नहीं अथरू रुके नहीं रहमत दी बारिश पहले आ गई रहमत छम छम बरसन पै गई इतनी बारिश आई सारे दे कपड़े गिले हो गए बारिश शुरू हुई मूसा अलैहिस्सलाम दी कौम कह लगी है अल्लाह दी नबी ऐ अल्लाह दे कलीम मूसा अज बंदा उठया कोई नहीं बारिश किवें आ गई तू ऐलान कीता है किस मजमे दे अंदर एक अल्लाह दा गुनाहगार बंदा बैठा है बड़ा नाफरमान ते पापी बंदा बैठा है ऐ मूसा बंदा निकलिया कोई नहीं बारिश पहले आ गई है पामाले का तेरियां रहमतां बनियां ने जे मैं वेखां अम्मी